پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 5 جنوری کشمیری عوام دے حق خود ارادیت دے دن دے طور دے اتے منایا جاندا ہے۔ 5 جنوری 1949 وچ اقوام متحدہ سن مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو رائے شماری کرانے دی ضمانت دینے والی قرارداد منظور کیتی ہے۔ 5 جنوری 1949 وچ منظور کیتی جان والی قرارداد وچ کشمیری عوام کو یہ حق دیتا ہے کہ وہ مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر اپنی خواہشات دے مطابق زندگی بسر کر سکن۔ کشمیری عوام اس عزم دے نال یوم حق خود ارادیت منا رہے ہیں تاکہ کامیابی دے حصول تک وہ اپنی جدوجہد جاری رکھ سکن۔ 5 جنوری 1949 وچ منظور کیتیاں گئیاں قرارداداں دی یاد منانے دا مقصد ہی دنیا کو مسئلہ کشمیر دے حوالے تھی اس دی ذمہ داریاں پوری کرنے دی یاد دوالنا ہے۔ گزرے 76 سالاں تھے کشمیری عوام اپنے حق خود ارادیت دی تکمیل دا انتظار کر رہے ہیں۔ بھارت تا کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت کو تھلانا اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت تا کشمیری عوام کو حق خود ارادیت دینے تھی انکار اس دے جمہوری ہونے دے دعوے دی بھی نفی کردا ہے۔ کشمیری عوام دے حق خود ارادیت دی راہ دے وچ بھارت سب دے بڑی رکاوٹ ہے۔ 5 اگست 2019 وچ ایک طرفہ کاروائیاں سن پھر ایک گل ثابت کر کی دی ہے کہ بھارت ایک قابض ملک ہے۔ مودی حکومت فوجی طاقت دے بلبوتے دے اتے کشمیری عوام دی حق خود ارادیت دے مطالبے کو چپ کسے بھی صورت وچ نہیں کروا سکتی۔ کشمیری عوام اپنے حق خود ارادیت دے حصول تک آرام دے نال کسے بھی صورت وچ نہ آج سن۔ مملکت خداداد پاکستان دی حکومت اور عوام مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے آزادی دی جدوجہد کرنے والے کشمیری عوام دے نال کھلتے دین۔ پاکستان کشمیریاں دے حق خود ارادیت دے حصول تک انہاں دی حمایت جاری رکھسی۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلسل خون بہ رہا ہے۔ کدھرن اقوام متحدہ اور اس دے کشمیری عوام دے نال کیتے گئے کئی دہائیاں پہلے دے وعدے۔ یہ اقوام متحدہ دی ذمہ داری بنتی ہے کہ وہ مسئلہ کشمیر دے اتے 5 جنوری 1949 وچ منظور کیتیاں گئیاں اپنی قرارداداں دے اتے عمل درآمد کروائے۔